حسن و حسین دے نانے دی نہیں ملدی مثالے حسن و حسین دے نانے دی نہیں ملدی مثالے سوہنے نبی دے گرانے دی نہیں ملدی مثالے اور رب نے نبی دا شان ودایا رب نے نبی دا شان ودایا عرش بری اتے کول بلایا فرشاں تو فلکات جانے دی فرشاں تو فلکات جانے دی نہیں ملدی مثالے سوہنے نبی دے گرانے دی نہیں ملدی مثالے حسن و حسین دے نانے دی نہیں ملدی مثالے اور علم نشرح دے سینے والا علم نشرح دے سینے والا جو ملیا نبی جو مدینے والا جو ملیا نبی جو مدینے والا سوہنے نبی دے گرانے دی نہیں ملدی مثالے حسن و حسین دے نانے دی نہیں ملدی مثالے کہ دشمن سی ایک بڑھڑی مائی کہ دشمن سی ایک بڑھڑی مائی کے صدی گٹھڑی سر تے اٹھائی دشمن دے بوجھ اٹھانے دی دشمن دے بوجھ اٹھانے دی نہیں ملدی مثالے حسن و حسین دے نانے دی نہیں ملدی مثالے سوہنے نبی دے گرانے دی نہیں ملدی مثالے